السلام علیکم، کی حال چال اے دوستو، ٹھیک او؟ شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان اے، نہایت رحم کرن والا اے، جیہڑا زمین و آسمان دا مالک اے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نئیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ میں واں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے بڑے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں تے پنڈ پورب کلیر۔ تسی ویکھن ڈئے میرا یوٹیوب چینل اور فیس بک پیج اپنا پنجابی ولاگ۔ اج جناب اسی آئے آں کھیتاں دی طرف، تے جیہڑے میرے ننے ویورز نیں، عدنان، طاہر، مجاہد، طیب، مزمل، اوہناں دی طرف جناب اسی آئے آں تے اوہناں دے اج ڈیمانڈ سی کہ ساڈے واسطے مالٹے لے کے آنے نیں، تے ایہہ جی اسی اوہناں واسطے لے کے آئے آں مالٹے، تے ایہہ اکٹھے بہہ کے کراں گے انجوائے۔ تے موسم دی صورتحال ایہہ وے کہ جی 2 دن کافی جیہڑی اے نا بارش ہوئی اے دن رات، چندرا بڑا پیا اے۔ تے جتھے جتھے چندرا پیا وے، اپنی اپنی جگہ دا ضرور کمنٹ کر کے تے اظہار کریو جے کہ جی ساڈے فلانی جگہ تے جیہڑا نا چندرا پیا۔ تے رات نوں جناب، ہفتے دی رات نوں بہت زیادہ چندرا تے شدید ترین جیہڑی نا اوہ بارش ہوئی اے۔ تے اسی چلنے آں جناب ہن اوس طرف لگے نیں بچے تے اوہناں نال کرنے آں ریفریشمنٹ تے کھانے آں جناب اج مالٹے۔ ایہہ جناب لگے ہوئے نیں شاہد، عدنان تے طاہر کم۔ تے ایہناں نوں جناب اسی بلاواں گے اپنی طرف۔ آئیو بھئی ذرا میرے ول، تہاڈے واسطے جناب حسب فرمائش آ گئے نیں مالٹے، ٹھنڈے ٹھنڈے تے مٹھے مٹھے۔ بابا جی، ایہہ بھئی بڑا ٹھنڈا پانی اے۔ میں کہنا ہر چیز ٹھنڈی ہو گئی اے۔ اوئے ہوئے ہوئے۔ راتی کنی کو رین پئی سی؟ ہاں بھائی۔ مزہ آیا آندا؟ بڑا مزہ آیا۔ اوئے، او پیر تاں ایہہ دبے توں ویکھو۔ دولا دولا۔ ایہہ جی دانو صاحب ہن دھون گے نیں پیر، کیونکہ اوس سائیڈ تے چکڑ بڑا ہویا سی۔ شاہد صاحب وی دھون ڈئے پیر، تے او جناب اودھروں آ گیا وے طاہر۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ آ جاؤ ادھر۔ چاچو، کی لیاندا جے کھان لئی؟ کی کہیا سی کل؟ مالٹے کہے ہن۔ مالٹے کہے ہن؟ ہاں۔ تے جناب اسی ایہہ ویکھو تہاڈے واسطے مالٹے لیاندے نیں۔ اچھا۔ ایہہ ویکھو، ایہہ آ گئی اے جی ننھی ننھی طاہرہ۔ تے آجو اوتھے بہنے آں دھپے تے کھانے آں جی سارے مل کے مالٹے۔ تے اوہ مجاہد تے طیب کتھے وے؟ اوہ بیلی تر گئے نیں۔ اچھا یار، اوہ فیر اج مس ہو گئے نیں، اوہ بھاویں بعد چ لڑن ساڈے نال، ہیں؟ ہیں؟ نئیں لڑدے۔ اچھا، آجو ایتھے بہہ جائیے فیر۔ بسم اللہ دی برکت۔ جے مجاہد تے طیب ساڈے نال لڑے تے دانو تیری شامت آ جانی اے۔ میرے تے کیوں جی؟ توں جناب اپنا نئیں، اوہناں نوں گھلیا اے۔ میں ہے نکلے، آپ ای تر گئے دے نیں۔ تے اوہناں دا حصہ رکھنا کہ نئیں؟ ویکھو جے ہن آ جاندے نیں تاں رکھ لینے آں۔ سارا مٹھا اے، کھا کے دسنا ای، اچھا۔ ٹھیک اے۔ ایہہ جی ساڈے نال طیب وی آ گیا۔ ہاں طاہرہ، مزہ اے؟ ہاں۔ کنا کو اے؟ مٹھا کہ کھٹا اے؟ مٹھا۔ مٹھا اے؟ ہاں وی دانو، توں دس۔ مٹھا بھاجی۔ فل؟ ہاں جی۔ ہاں، مزہ آ گیا نا؟ ہاں جی۔ ہن مہنا تے نئیں ماریں گا اگوں؟ پکی گل اے؟ توں وی طیب دس، توں تے نئیں مہنا اگوں ماریں گا؟ نئیں۔ صحیح مزہ آ گیا نا؟ آہو۔ ہن فیر انشاءاللہ کسے دن ایتھے کڈھاں گے جناب چکن دے پکوڑے تے یا آلو والے پکوڑے، ٹھیک اے؟ ٹھیک اے۔ بالن کر کے اکٹھا رکھ لئیو جے، بالن اکٹھا تساں کرنا اے تے باقی آئل، مصالحے، مرغی جناب میں لیاواں گا تے ایسے جگہ تے بہہ کے کڈھاں گے جناب چکن دے پکوڑے، ٹھیک اے؟ ٹھیک اے۔ کداں دا پروگرام رکھنا جے؟ تسی وڈے، تسی رکھ لو جدوں رکھنا۔ منگل والے دن دا، پرسوں دا، ٹھیک اے؟ ٹھیک اے۔ ڈن اے؟ ڈن۔ ٹائم ہن تسی دسو کس ٹائم؟ ایس ویلے آ جاؤ۔ چلو جی ٹھیک اے۔ ٹھیک اے۔ اور جی انشاءاللہ پرسوں جیہڑی اسی ویڈیو بناواں گے نا، اوہ جناب اسی ایتھے بہہ کے کراں گے کوکنگ تے بناواں گے جناب چکن پکوڑا یا آلو والے مزیدار جیہڑے نا پکوڑے، تے ایتھے اپنے کھیتاں دے وچ بہہ کے اسی بناواں گے، ٹھیک اے جی؟ اوکے ہو گیا استاد۔ ہاں طاہرہ، مالٹیاں دا مزہ اے؟ ہاں۔ کنواں کھادا ای؟ دوجا۔ دوجا تے توں جناب؟ بھا جی، میں تن کھا چھڈے نیں۔ مزہ آیا؟ ہاں جی۔ ہاں شاہ، توں؟ چوتھا۔ او جی، توں ڈیڑھ ہی کھادا میں ویکھیا۔ بچیاں نے مالٹے کھادے نیں، دھپے بیٹھے آں جی، ماشاءاللہ بڑا مزہ آیا وے۔ بچے ایہہ کر رہے نیں انجوائے، تے مالٹے کھا لئے نیں ایہناں نے۔ نہیں، توں ہی کھانے نیں ہن۔ تھوڑا کھا لو۔ تے بڑا مزہ آیا جناب۔ کھاؤ، کھاؤ۔ ہن وڈھنے تساں اپنے پٹھے تاکہ تہاڈا وقت جیہڑا نا ضائع نہ ہوئے۔ ٹھیک ہے۔ تے جا کے ہن جناب وڈھو پٹھے، چلو۔ ٹھیک۔ ٹرے چلو اودھر نوں ہن، شاباش، جلدی کرو۔ شاباش، شاباش۔ چل تارا، توں ہن ڈیرے دے اتے چل۔ دوڑ لا جا، دوڑ لا جا، دوڑ لا جا، دوڑ۔ تارا ٹر گئی ڈیرے دے اپر۔ تے ایدھر جی اپنا ایہہ ہن فیر وڈھن دے اپنے پٹھے، اپنے کم چ ہو جاندے مگن۔ تھوڑی وڈھنی نیں۔ بس ٹھیک ہے، وڈھو، کیونکہ چکڑ بڑا۔ ایہدے نال ہی جی ساڈی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، اور جو دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بر وقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ ہسدے رہو، وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔